رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني رب أعوذ بك من همذات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور خواہش ہے اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں میرے مولا اگر توفیق مل جائے تو خدمت قرآن کر جاؤں تو رحیم ہے تو کریم ہے تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا وہ جینے میں مرنے کو مسلمان بھول گئے اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاویں شکل و صورت او چند ہووے اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاویں شکل و صورت او چند ہووے کوئی مل نہیں ہوتا خدا کے
کوڈی مل نہیں آندا خدا اگے پاویں قارون نالو دولت مند ہووے تے کلیاں علم پڑھیاں گل بندی نہیں پاویں پڑھ دیاں گئی عمر لنگ ہووے او یارو رب اونوں پسند کردا قرآن و سنت دا جیڑا پابند ہووے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدانیت اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے کروڑاں درود و سلام آقا دو جہان پیکرے حسن و جمال آمینہ دلال ساری کائنات دے سردار میرے اردو خان صاحب دی رسول پاک تے عربی چند جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے واسطے خاص ہے سب تو پہلے اللہ سبحانہ و تعالی تو دعا کریے کہ جس طرح اس مالک نے آج اپنی بارگاہ عالیہ دے اندر بیٹھن دی توفیق دیتی ہے اللہ سبحانہ و تعالی کل قیامت دے دن جنت دے اندر بھی اسی طرح جمع فرمائے اور محبوب پیغمبر دے نرم و ملائم ہتھاں دے اندروں حوض کوثر دا جام بھی نصیب فرمائے اور انہاں دے واسطے بھی دعا کرو جنہاں نے اے مختصر جے درس قرآن دا اہتمام کیتا اور بندہ نچیز نو اس فقیر بندے نو مدعو کیتا اور اس قابل سمجھیا کہ میں احباب دے سامنے چار گلاں کر سکاں اللہ سبحانہ و تعالی جنہ بھائیاں نے اس پروگرام دا انعقاد کیتا ہے اللہ تعالی انہاں نو صحت عافیت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ تعالی پریشانیاں تو دور فرمائے حضرات و حاضرین جتھوں تک آواز جا رہی ہے میرے محترم احباب نوجوان باہر جناب سڑکاں تے چل دے پہنے جتھے بھی چل دے پہن آئیے رب دا قرآن سنیے پیغمبر دا فرمان سنیے ایمان تازہ کیجئے ویسے بھی آج تاک رات ہے تو کوئی پتہ نہیں کیونکہ پیغمبر دی حدیث ہے نا کہ میں لیلۃ القدر ویکھی اس تو بعد مینوں بلا دیتی گئی انہیں آپا تلاش آپ کرنی ہے عبادت آپا آپ کرنی ہے اس واسطے ہو سکتا ہے آج لیلۃ القدر دی رات ہوئی تو جتھوں تک آواز جا رہی ہے آئیے اللہ دا قرآن سنیے محبوب پیغمبر دا فرمان سنیے تو اپنے ایمان نو تازہ کیجئے حضرات و حاضرین قرآن پاک دی فضیلت چند حدیثاں میں فقیر توڑے سامنے بیان کراں گا دعا کرو اللہ سبحانہ و تعالی حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے حضرات انسان دا جسم انسان دا وجود دو چیزاں دا مرکب ہے ایک روح تے ایک اے جسم ایک روح تے ایک جسم جیڑا جسم ہے یعنی مٹی دا وجود ہے انہوں جدو بھوک لگدی ہے اللہ سبحانہ و تعالی نے ان دی بھوک دے واسطے اسے مٹی دے اندروں ہی پھل پیدا کیتے سبزیاں پیدا کیتیاں اناج پیدا کیتا مختلف جناب فصلاں پیدا کیتیاں اس انسان دے واسطے اے تا ہوگی جناب وجود دی بھوک نو مٹان واسطے چیزاں ہن اگلی گل یہ ہے کہ جدوں روح نو بھوک لگے جدوں روح نو بھوک لگے اون دے واسطے اللہ سبحانہ و تعالی نے کی پیدا کیتا ہے جدوں روح نو بھوک لگدی ہے اللہ تعالی نے روح دی بھوک نو دور کرن دے واسطے قرآن نازل کیتا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اسی قرآن نو نازل کیتا ہے رحمت بنا کر کے نازل کیتا ہے اور جدوں کوئی مصنف اپنی کتاب دی تصنیف کرتا ہے نا وہ آخر تے ضرور لکھتا ہے کہ میرے اس نسخے دے اندر میری اس کتاب دے اندر میری اس سوچ دے اندر میری اس تصنیف دے اندر کسے قسم دی غلطی ہوئے بشری تقاضے دے تحت سانو فلاں نمبر تو اطلاع دینا سانو فلاں نمبر تو کال کر دینا تاکہ اسی یہ غلطی دور کر لیں یہ تو عام مصنف ہے آخر پہ لکھ رہے لیکن قربان جاما اس ذات تو جن نے شروع پہ لکھ چھڑیا ذالک الکتاب لا ریب اس کتاب دے اندر کوئی شک موجود ہی کوئی نہیں یہ کتاب ہے جن دے اندر شک موجود ہی کوئی نہیں
اور اللہ سبحانہ و تعالی نے ایک کتاب نو بڑی حکمت دے نال نازل کیتا ہے. یہ دے اندر 114 سورتاں نے اور اے قرآن 22 سال اور 5 مہینے دے اندر نازل ہویا ہے. اور جس وقت یہ قرآن نازل ہویا ہے اس وقت عرب دے اندر نا شاعری دا بڑا عروج سی. جس طرح اج اپنے محترم احباب نے جڑے شعر شعر بابا پسند کرتے ہیں اسی طرح عرب دے اندر شاعری دا بڑا زور سی, بڑا انتہائی زور سی. لوگ شعر یعنی کہ شاعری سننا بڑا پسند کرتے سن. اللہ سبحانہ و تعالی نے ان اوزان بھی برقرار رکھیا. آؤ میں مثال دیواں. والتین والزیتون وزن بڑھ گیا. وطور سینین وہذا البلد الامین والضحى واللیل اذا سجا ما ودعک وما ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی. چونکہ احباب نظر سمجھدار بیٹھے نے, کچھ احباب جانتے نہیں ہوں گے شاعری دے چند اصول ہویا کرتے ہیں, چند اوزان ہویا کرتے ہیں. تو اللہ سبحانہ و تعالی نے اے شاعری دے زور ویکھیا اے قرآن نو اس طریقے دے نال نازل کیتا کہ جس طرح احباب دا شوق سی. پھر جناب مکے دے کافر کان لگا کر کے چھپ چھپ کر کے قرآن نو سنیا کرتے سن. اتنی تاثیر اللہ سبحانہ و تعالی نے اس قرآن دے اندر رکھی سی. آئیے ذرا محبوب پیغمبر دا فرمان بھی سنیے, اللہ تعالی دا کلام بھی سنیے, اپنے ایمان منور کیجئے. میرے یوزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اس کتاب دی اندر کوئی شک موجود کوئی نہیں دا. اس کتاب دی اندر کسی قسم دا نقص موجود کوئی نہیں دا. ھدی للمتقین, اور متقین دے واسطے اس کتاب دی اندر ہدایت ہی ہدایت. اللہ اکبر اللہ. وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین. اللہ اکبر اللہ. اسی ایک کتاب نو رحمت بنا کر کے نازل کیتا ہے. جدو جناب انگریز تے یہودی اکے ٹیبل تے بیٹھے ہوئے نے, یہودی کہندے انگریز یہودی نو کہندے او یار میں چاہنا وا میں ساری دنیا تے قابض ہو جاواں, میں ساری دنیا تے حکومت کر لواں. اللہ اکبر اللہ. اے جناب یہودی اگوں کہندے او گل سننا درا اے جڑی کتاب اے قرآن پاک جدوں تک مسلماناں دے کولے اونی دیر تک تو اے جناب پوری دنیا تے دور دی بات ہے مسلماناں تے حکمرانی نہیں کر سکتا. اللہ اکبر اللہ. انگریز نے ایک پلان بنایا, ایک منصوبہ بنایا, اس طرح کر کے اپنے وزیراں نو حکم دیتا. گل سنو نا درا, مختلف علاقیاں دے اندر جا کر کے قرآن دے نسخے جلائے جاون. اللہ اکبر اللہ. قرآن دے نسخے جلانا شروع کر دیتے, کام شروع ہو گیا. اللہ اکبر. ایک جناب ایک وزیر اس طرح کر کے ان دی ڈیوٹی ایک شہر دے اندر لگی, اس طرح کر کے نسخے جلا رہا ہے. ایک مسجد دے اندر گیا, سارے نسخے جلا چھڈے. ویکھیا ایک نبینا حافظ ہے اس رب دے قرآن دیا تلاوتاں پیا کر دے, کہندا ہوے گا اللہ اکبر اللہ. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. اللہ اکبر اللہ. جدو انگریز دے اس وزیر نے دیکھیا اے تا جناب نسخے جلان دا کوئی فائدہ کوئی نہیں دا, اے نبینا آپ بلا کر کے کہندے ادھر آ نظرا نسخے جتنے مرضی جلا لے, جب تک اے قرآن ساڈے سینیاں
دی اندر موجود ہے، جب تک قرآن ساڈی زندگی دی اندر موجود ہے اتنی دیر تک پوری دنیا تے دور دی بات ہے تو جناب ساڈے ملک تے قبضہ نہیں کر سکتا۔ اللہ اکبر اللہ، آنا سونیا قرآن دے نال دل لگانا، قرآن دے نال یاریاں لگانا، قرآن دے نال محبتاں پانا۔ اللہ اکبر اللہ، میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبت نال درود پڑھے کرو جناب محمد۔ پھر کیوں نہ محبت دی بولی بولا، وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ، وہ جنہ پتھران کلمہ پڑا چھوڑے آئے، وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ، وہ جنہ پتھران کلمہ پڑا چھوڑے آئے، وہ رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا، وہ رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا، ساڈے مدنی نے سب کچھ دسا چھوڑے آئے، وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ، وہ جنہ پتھران کلمہ پڑا چھوڑے آئے۔ اللہ اکبر اللہ، آنا سونیا پیغمبر دا فرمان بھی سننا درا، میرے پیغمبر نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، سب تو بہتر بندہ ہووے، سب تو چنگا بندہ ہووے جڑا قرآن نو پڑھے تے لوگاں نو پڑھا دے وے، سب تو اچھا بندہ ہووے وہ جڑا قرآن نو سکھے تا لوگاں نو سکھا دے وے۔ آج تیری نظر دے اندر سب تو بہتر بندہ اگر ہے تے ملک دا پرائم منسٹر ہے، آج تیری نظر دے اندر سب تو بہترین بندہ اگر ہے تے جناب مالدار ہے، آج تیری نظر دے اندر سب تو بہترین بندہ اگر ہے تے زمیناں جائیداداں دا مالک ہے۔ اللہ اکبر، او لاکھ تیریاں زمیناں ایک پاسے، او تیرے جناب لاکھ جناب کارخانے ایک پاسے، او تیریاں جائیداداں ایک پاسے، او میں قرآن دے کاری دے اے پیر تو تیریاں جائیداداں وار چھڈا۔ اللہ اکبر اللہ، اے کوئی عام کلام کوئی نہیں، اے کوئی عام بندے دی گل نہیں، اے تو اس مالک دی کلام ہے، او جن دی اندر نقص تے دور دی بات سوچیا بھی نہیں جا سکتا۔ اللہ اکبر اللہ، خیرکم من تعلم القرآن وعلمہ، اللہ اکبر اللہ، آج تیری میری وراثت ہووے تا گڈیاں بنگلے، آج تیری میری وراثت ہووے اے چند ڈکے پیسیاں دے، آج تیری میری وراثت ہووے اے جناب چند کلے زمین دے، آن ذرا میں تینوں پیغمبر دی وراثت وکھاواں، آن ذرا میں تینوں انبیاء دی وراثت وکھاواں۔ والعلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وراثت، علماء انبیاء دی وراثت نے۔ او سونیا عالم کس طرح بندا ہے؟ قرآن نو سمجھ کے بندا ہے، قرآن نو پڑھ کے بندا ہے، قرآن نو حفظ کر کے بندا ہے، قرآن نو سینے دے اندر جگہ دے کر کے بندا ہے۔ اللہ اکبر اللہ، او اس تو بڑی بھی شان ہے کہ حافظ قرآن دی۔ اللہ اکبر اللہ، اس واسطے میرا ویر قرآن دی نال دل لگانا، قرآن دی نال یاریاں پانا، اے قرآن تے او قرآن ہے۔ بندہ ادھر نماز پڑھدا ہے الحمدللہ رب العالمین، اللہ اکبر، اللہ تعالی آسماناں تے بیٹھ کر کے فرشتیاں دے اندر اس بندے دا تذکرہ کر دینے۔ او میرے فرشتیوں گل سنو نا ذرا، میرے بندے نے میری تعریف کیتی ہے، حمیدنی عبدی، او میرے بندے نے میری
دی تاریخ بیان کیتی ہے۔ اللہ اکبر اللہ، اے نماز دیو نماز ہے، اے نماز دی اندر قرآن پڑھیا جاوے، بندہ رب دنال گلاں پیا کردا ہوندا ہے، بندہ کہندا ہے الرحمن الرحیم مالک یوم الدین۔ اللہ فرماتے نے مجدنی عبدی، او میرے بندے نے او میریاں بزرگیاں بیان کیتیاں نے۔ اللہ اکبر اللہ، اس واسطے محبت دی بولی بولنا چاہنا، او گلاں جے رب نال کرنیاں نے، او پڑھ لے تا قرآن دیاں، او گلاں جے رب نال کرنیاں نے، او پڑھ لے تا قرآن دیاں۔ قرآن دلاں دے زنگ اتارے، قرآن دلاں دے زنگ اتارے، ڈبے ہوئے بیڑے تارے، او نال تینوں آوازاں مارے، او نال تینوں آوازاں مارے، او نہیں لوڑا کدھرے جان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، او پڑھ لے تا قرآن دیاں۔ اللہ اکبر اللہ، اس تو وڈا مقام بندیا تیرا کی ہو سکتا ہے؟ وہ تیرے نال کلام کردہ دارشاں دا رب رحمان کردہ ہے۔ اللہ اکبر، آج کسی عام بندے دنال اے پرائم منسٹر ہے میں 2 منٹ بیٹھ کے گل کر لوے، کوئی بڑا ادیب مفکر عالم دین خطیب گل کر لوے، تیرے پیر زمین تے نہیں لگ دے، اے فلاں بندہ میرے کول بیٹھا، فلاں وڈیرے دار، فلاں جاگیردار اے میرے کول بیٹھا، میرے نال محبت دیاں بولیاں بول گیا ہے۔ اللہ اکبر اللہ، اے دنیا داری دیاں محفلاں ایک پاسے، دنیا تے جناب تعلقات ایک پاسے، قربان جاواں اس ذات تے تعلق تو جدو بندہ نماز دی اندر کھڑا ہوندا ہے، اس ذات دے نال تعلق قائم کردا ہے۔ اللہ اکبر اللہ، آن حضرت پیغمبر دے فرمان سناندا چلا جاواں، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر ایک دن گھر دے اندروں نکلے نے، میرے پیغمبر چل دے جا رہے نے، صوفہ چبوترے تے، اے او صوفہ چبوترا او جڑے صحابہ کرام دین اسلام دی خاطر تن من دھن دیاں بازیاں لگا کر کے آ گئے، سارا مال چھوڑ کر کے آ گئے، او جنہ دے کول اپنے کاروبار موجود کوئی نہیں، او اس صوفہ چبوترے تے اسلام دے سب تو پہلے مدرسے دے اندر رہائش پذیر نے۔ اللہ اکبر اللہ، اے صحابہ کرام بیٹھے نے، میرے پیغمبر آئے انہاں دے درمیان آ کر کے بیٹھ گئے، ایسا کر کے صحابہ کرام نے گول ہلکا بنا لیا۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر فرماندے نے او میرے صحابیوں گل سنو نظر آ، کیا تھوڑے اندروں کوئی بندہ پسند کر دے انہوں 2 سرخ اونٹنیاں بغیر قطع تو مل جاون، بغیر پیسیاں تو مل جاون، بغیر مال تو مل جاون، یعنی فریدیاں 2 سرخ اونٹنیاں مل جاون۔ اللہ اکبر، اور اج دے دور دی اندر ایک سرخ اونٹنی دی قیمت او تیری لینڈ کروزر گڈی دی قیمت دے برابر ہے۔ عرب دی سب تو قیمتی دولت اج بھی جناب ہے تے اے سرخ اونٹ ہے۔ اللہ اکبر اللہ، او میرے صحابی کیا کوئی بندہ پسند کر دے ان 2 سرخ اونٹنیاں مل جاون؟ اللہ دے نبی جی ہر بندہ پسند کر دے۔ اللہ اکبر اللہ، پھر ایک گل، پھر آؤ نظرہ میں تمہیں ایک گل دساں، اللہ دے نبی دسو کی گل، اج تو بعد جڑا بندہ چاہدے ان 2 سرخ اونٹنیاں مل جاون، 2 قرآن دیاں آیات ترجمے مفہوم دے نال سمجھ لوے، اے جناب 2 سرخ اونٹنیاں تو بہتر بڑی دولت 2 قرآن دیاں آیتاں نے۔ اللہ اکبر اللہ، وہ قرآن دا دینا کوئی دے ہی نہیں سکتا۔ حافظ صاحب تراویاں پڑھاندے نے، آخری تاک راتاں دی اندر چوڑیاں پھلائیاں جاندیاں نے، احباب دے کولوں تاون کٹھا کیتا جاندا ہے، لوکاں دے کولوں پیسے کٹھے کیتے جاندے نے۔ آپ صاحب دی خدمت کرنی ہے، اگر آپ صاحب 5000 دا مطالبہ زیادہ کر لین، آپ صاحب کہہ دیں یار خدمت تھوڑی کیتی ہے، لے لے تیری زبان بڑی چلن لگ پئی ہے، او یار تو
دی زبان چوں نکلے ایک لفظ دا مول نہیں پا سکدا. اللہ اکبر اللہ. او سونیا اے قرآن اے وکن والی کتاب نہیں دی, اے قرآن کوئی سودا کرنے والی کتاب نہیں دی, لیکن حیا ہونا چاہیے. اے قرآن نو سنان والے دا احترام ہونا چاہیے, اے قرآن نو بیان کرنے والے دا اس ادیب دا حیا ہونا چاہیے, اس مفکر دا حیا ہونا چاہیے, اس معلم دا حیا ہونا چاہیے, اس خطیب دا حیا ہونا چاہیے. او جو اس قرآن دیاں گلاں کر دے, او جو اس قرآن دیاں جناب باتاں سنان دے. اللہ اکبر اللہ. اے چند دن پہلے جناب سوشل میڈیا تے بڑا بڑا سوشا کھڑا کیتا گیا. حضرت مولانا جماعت دے بڑے عظیم خطیب حضرت ابو بکر صدیق معاویہ صاحب اے جناب جھوٹے الزام لگائے گئے, غلیظ ترین اے جناب الزام لگائے گئے. انہاں دا انٹرویو آیا, قسم اٹھا کر کے کہتے ہیں رب کعبہ دی قسم میں صرف میرا گناہ ہے میں صحابہ کرنا وہ میرا گناہ ہے, میں رب دے قرآن دیا جناب احباب نو رب دے قرآن دیا جڑیاں لگا چھڑنا, میں قرآن دے اندروں صحابہ دا مقام بیان کرنا وا. اللہ اکبر اللہ. اے قرآن جناب سنان والے تے اتنی پابندیاں لگ چکیاں اس پرفتن دور دے اندر, قرآن سکھان والے تے اتنی پابندیاں لگ چکیاں. مولانا بڑے پریشان نے. رات کو انہاں دا انٹرویو آیا, میرے تے جناب اگر الزامات لگائے جا رہے ہیں تے قرآن تے حدیث دی وجہ تو لگائے جا رہے ہیں. لوگ کہندے نے شیعہ کہندے نے کہ تسی جناب صحابہ کرنی چھڑ دیو. اللہ اکبر اللہ. او یار میں تینوں پوچھنا چاہنا ہوں کیا عالم دین دی قدر کم ہے پیغمبر دے فرمان سنان والے دی قدر کوئی کم ہو سکتی ہے؟ اللہ اکبر اللہ. او سونیا نبیاں قدرہ کیتا کرنا, انہاں دا احترام کیتا کرنا, اے کوئی عام بندے نہیں, انبیاء دی وراثت نے. اللہ اکبر اللہ. آج بچہ سکول دے اندر 5 گھنٹے دنیاوی تعلیم حاصل کردا ہے, مسجد دے اندر 10 منٹ بچہ لیٹ ہو جاوے, قاری صاحب 10 منٹ چھٹی لیٹ کر دے, او قاری صاحب تینوں پتہ کوئی نہیں دا پتر نے سکول بھی جانا ہوندا ہے. او میں تینوں سوال کرنا, او میں فقیر بندہ تینوں پوچھنا وا کہ جڑی تعلیم نے او تینوں اگے فائدہ دینا, او تیرے خاندان نو اگے فائدہ دینا ہے, او جڑی تعلیم نے او تینوں جنت دی اندر رہ کر کے جانا ہے. او تعلیم نو جناب 5 گھنٹے اور جڑی تعلیم نے جناب تینوں اگے رہ کر کے جانے اونوں 1 گھنٹہ, اور جن نے جناب تینوں فائدہ دنیا تے دینا اونوں 5 گھنٹے دے رہی ہیں. اللہ اکبر اللہ. اگر سکول دی اندر استاد بچے نو مارے, اے گھر دی اندر غلامہ بھی آ جاوے, ماں باپ الٹا بچے دی پٹائی کر دینے, او پتر تیری کوئی غلطی ہوئے گی, او چنگا کیتا استادہ نے تینوں ماریا, او چنگا کیتا استادہ تیری پٹائی کیتی, او کالو بڑا افسر لگ جائے گا. او میں تینوں پوچھنا چاہنا وا, او میں تینوں سوال کرنا چاہنا, اگر مسجد دا امام او تیرے پتر نو قرآن پڑھاندیاں ہویا ایک چاٹ مار دے سوچا کھڑا ہو جاندے, او محلے دے امام صاحب نے او میرے پتر نو بڑا ماریا, سوشل میڈیا تے انٹرویو دوائے جاندے نے. اللہ اکبر اللہ. اج کوئی عام بندہ جناب کوئی گناہ کر لوے, اے جناب جتنے بڑے بڑے گناہ کیتی جاوے کوئی مسئلہ نہیں, اگر عالم دین اے گناہ دے قریب تے دور دی بات سوچ بھی لوے, اے لوگاں دی سوچ اس طرح دی بن چکی ہے, او ذہنیت اس طرح دی بن چکی ہے, فوری طور تے تنقیداں شروع سوشل میڈیا تے جناب انٹرویو شروع ہو جاندے نے, فلاں مولانا صاحب نے کام کیتا. او میں تینوں پوچھنا چاہنا وا, او میں تینوں سوال کرنا چاہنا, او کبھی اپنے گربان دے اندر جھانک کر کے ویکھیا کرنا, او میں کنے جوگا وا. اللہ اکبر اللہ. او سونیا انہاں دیاں قدراں کیتا کرنا. اللہ اکبر اللہ. اے قرآن دا قاری تے او قرآن دا قاری ہے, او جن دے واسطے میرے پیغمبر نے فرمایا من حفظ 10 آیات سورۃ الکہف اسم من الدجال. وہ جڑا حافظ قرآن قرآن دیاں اے جناب سورۃ الکہف دیاں پہلیاں 10 آیتاں اے جناب زبانی یاد کر لیندا ہے, دجال دے فتنے تو محفوظ کر دتا جاندا ہے. اللہ اکبر اللہ. او سونیا قرآن پڑھیا کرنا, قرآن پڑھان والیاں دے نال دل لگایا کرنا. حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اہل علم لوگاں دیاں مجلساں اختیار کریا کرو نا, اہل علم
لوگاں دے کول بیٹھیا کرو، اے اللہ تو ڈرن والے ہویا کردے نے، انہاں دیاں اکھاں جلدی ڈل جایا کردیاں نے۔ اج تیری مجلس ہے جوے دے لوگاں دے اندر، اج تیری مجلس ہے اے تاش کھیڈن والیاں دی، اج تیری مجلس ہے جناب اے جناب نشہ کرن والیاں دی، اے جناب تقریباً ایک گھنٹہ پہلے میں اپنی اکھاں دے نال ویکھیا، میں تینوں نام نہیں لواں گا، ایک بندہ جناب سارے عام نشہ کر رہے میرے سامنے بیٹھ کے کر رہے، میں بڑا حیران ہویا، میں بڑا پریشان ہویا، پر جناب کسے قسم دی پریشانی کوئی نہیں، مینوں عوام ویکھ رہی ہے کہ نہیں، اور کسے قسم دا ڈر موجود کوئی نہیں، بلکہ وہ تو کہہ رہے گلاں لگا رہے، قاری صاحب کی کریے دیسی جے بندیاں، قاری صاحب کی کریے اے جناب اے کم نہ کریے تے زندگی نہیں لنگدی۔ او میں تینوں پوچھنا چاہنا، او میں تینوں سوال کرنا چاہنا، اے دنیا دے نشے تے لگائے او کدی قرآن دا نشہ بھی لگا کر کے ویکھنا، او کدی قرآن دا نشہ بھی لگا کر کے ویکھنا، اے ایسا نشہ ہے او جڑا قبر دے اندر آ کر کے تیریاں حفاظتاں کرے گا۔ اللہ اکبر اللہ، آن ذرا توجہ کر غور کرنا، میرے اردو زادے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دی راویہ کیڑی اماں جی عائشہ میرے پیغمبر دی نیک بیوی اماں جی عائشہ، چونکہ 17 رمضان اماں جی عائشہ دا وصال ہویا، اس واسطے ایک چھوٹی جی محبت دی بولی بولنا چاہنا وا، او میرے آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، او میرے آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، او تائیوں عائشہ دی چادر دا او مہکار بڑا سونا، عرشاں تو مولا نے دتیاں گوائیاں نے، عرشاں تو مولا نے دتیاں گوائیاں نے، او میرے سونے دی بیوی دا او کردار بڑا سونا۔ اللہ اکبر اللہ، اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے الماخر بالقرآن مع السفرۃ الکرام البررہ، قرآن دا ماہر بندہ، قرآن پڑھنے والا بندہ، قرآن سمجھنے والا بندہ کل قیامت دا دن کھوے گا، اللہ سبحانہ و تعالی دے نیک و نوری فرشتیاں دیاں صفاں دے اندر برا جمان کھوے گا۔ اللہ اکبر اللہ، والذی یقرأ القرآن ویتتعتع فیہ وہو علیہ شاق لہو اجران، اور جڑا بندہ ایک قرآن پڑھن دے واسطے اڑدے انہوں 2 اجر نکلنے، 2 اجر نہیں، ایک جڑا قرآن پڑھ دے حافظ قرآن پڑھ دے ان پورا اجر مل گیا، یعنی 1 اجر ملیا، ان جڑا انہوں آرن کے پڑھ دے عمر دے تقاضے دی وجہ تو عمر اتنی ہو گئی ہے، بڑھاپا آ گیا ہے، اے سفید بالاں والے جڑے بابے نے نا انہاں نوں بڑا شوق ہوندا ہے قرآن پڑھن دا، بڑا شوق ہوندا ہے کہ میں بھی قرآن پڑھ جاواں۔ میں پاکی وال دے اندر نا تراویاں سنا رہا، انشاءاللہ سنا رہا، اج کیونکہ بھائیاں دا حکم سی تے حاضری ضروری سی، میرے مقتدی نے ایک بابا جی تقریباً انہاں دی عمر ہے 75 سال، 75 سال عمر ہے، عصر دی نماز تو بعد انہاں بذات خود ایک قاری صاحب دی تنخواہ مقرر کیتی اپنے آپ نوں پڑھان دے واسطے، تقریباً 3 سال ہو گئے نے نورانی قاعدہ، 3 سال ہو گئے نے، دماغ بھی اتنا کم نہیں کرتا، چونکہ عمر کا تقاضا اتنا ہو گیا، چونکہ ذمہ دار بندہ ہوتا ہے ٹورا پھرا کرتا رہتا ہے، تھوڑے فٹ رہتے ہیں، وہ بابا جی بڑے فٹ نے ویسے، لیکن قرآن دے نال اتنا لگاؤ، میں ایک دن درس دیتا تو مینوں آدھے حافظ پنجابی میں حافظ جس طرح دے بزرگ کہندے حافظ میں تو تیرے طرح بن جاواں مولوی، میرا بڑا جی کردا ہے، تو انج کر مینوں نہ اوتھے مدرسے لے چل، او بابا جی پیندے بھی حکا نہیں، میں بابا جی اوتھے حکے کو نہیں ہوندے، بابا جی آدھے
लो जी मैं नहीं जाना है, तू मैनू इत्थे ही पढ़ा दे जेड़ा पढ़ाना है, मैं भी मसले करने, मेरा बड़ा जी चाहता मैं कुरान पढ़ा। तो ये बाबे नू बड़ा शौक होंदा है। इन्हां वास्ते पैगंबर ने फरमाया एक जेड़ा बुजुर्ग है उम्र ज्यादा हो गई है, कुरान पढ़दा है, लफ्ज़ जुबान ते नहीं चढ़दा, दोबारा पढ़दा है, इनू दोहरा अजर, एक अड़ंदा ते एक पढ़ंदा, दोहरा अजर, एक अड़ंदा ते एक पढ़ंदा। तो कोशिश करोगे कुरान पढ़न दी। इत्थे मेरे मोहतरम अहबाब जेड़े ए मजलिस दे अंदर बैठे ने, इन्हां दे अंदरों वो भी बंदे मौजूद होणगे जिन्हां ने अपनी जिंदगी दे अंदर अजे तक पूरा मुकम्मल कुरान उत्तों वेख के नहीं पढ़िया, उत्तों वेख के कुरान नहीं पढ़िया। क्योंकि रमजान दा महीना है, आखिरी चंद अयाम ने, उन इन्हां अयाम नूं इस तरह गुजारने कि अगले साल तक जिंदगी ना भी रहे ना ते बंदे नूं पछतावा ना होवे कमर ते। कुरान पढ़िए, कुरान दे नाल दिल लगाइए, कम अज कम एक कुरान तो मुकम्मल होना चाहिए ना हुण ईद तक। अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु 3 दिनों के अंदर रमजान के अंदर कुरान मुकम्मल करते सन, पूरे महीने के अंदर 10 कुरान, और आम सारी जिंदगी मामूलात के मुताबिक एक हफ्ते के अंदर कुरान मुकम्मल करते सन, महीने के अंदर 4 कुरान। अल्लाह सुब्हानहू व तआला ने कितना उन्होंने मुकाम दिता। कुरान दे नाल दिल लगो, कुरान नू पढ़ो, कुरान नू समझो, कुरान कहंदा की है, हुक्म की देंदा है। और हाँ आज ट्रेंड बन चुके हैं, बच्चा पैदा होंदा है हाफिज़े कुरान बनाना है, ठीक है जी बन गया हाफिज़े कुरान, हिफज कर लिया जी, अगे बच्चे दरसे निज़ामी करानी, नहीं जी दरसे निज़ामी नहीं करानी, बस ठीक है। अगे स्कूल दे वल लगाता, बच्चा दाढ़ी कटा ली, कटिंग जिवें हुंदी उन्हां दी की हुण मैनूं नाम ही नहीं आंदे, कटिंग करा ली, यहूदो नसारा उन्हां वर्गी, इत्थों वाल थोड़े घट हो गए, इत्थों बहुते हो गए, इत्थों बहुते हो गए, इत्थों घट हो गए। हालांकि पैगंबर दी हदीस है बाल बराबर होने चाहिए। अगर जुल्फा रखनियां 3 किस्म, लिम्मा जुम्मा वफरा, कन्ना दी लो तक, कंधियां तक, ए गर्दन 3 किन्ने तरीके, 3 तरीके। चलो और नहीं ए गल तो याद कर लो, 3 तरीके ने वाल रखण दे, वड्डे वाल रखण दे। और मैं इस तरह नहीं वेखे ने वाल इत्थों तक आने तो पिछों कोनी जी फाड़, दसो यार, या तो तू जुल्फा रख, रखे होने तो जुल्फा रख सोहणियां बना के रख, फिर छेती नहा दे भी कोनी जो पिछों ही पौनियां पाइयां होईयां ने। ते मैं गड्डी च सफर कर रहा सी ते मेरे पिछली सीट ते बाबा जी बैठे सन, क्योंकि मोहतरम ने, लेकिन जदों इस तरह के काम हुंदे ना फिर करनी पैंदी गल। उन्हां दे वाल माशाअल्लाह चंगे वड्डे वड्डे ते उन्हां इत्थों पौनी पाई ते मुछां उन्हां चंगियां नहीं कड़ाकेदार रखियां, पता नहीं की साबित करना है इस उम्र दे अंदर, इस उम्र के अंदर यार फैशन है। पैगंबर आखिर ज़मान दे फरमान नू अपनी जिंदगी के अंदर उतारो, इस तो बड़ा फैशन मौजूद ही नहीं दुनिया ते। ए दाढ़ी ये बंदे दा हुस्न है, ए बंदे दा जमाल है। दाढ़ी कटा के बंदा किस तरह दा लगदा है, अजीब जी। ते जदों दाढ़ी होंदी है गड्डी ते एवें चढ़ी आओ, कारी साहब इत्थे बैठे, कर साहब मौली साहब इत्थे आओ, इज्जत होंदी कि नहीं। हर जगह दे बंदा दीन ना भी पढ़िया होए फ्री दा मौलवी, असीं तां 8-10 साल ला लेने, तुसीं दाढ़ी रख लो, तुसीं गड्डी दे अंदर बैठो एवें फ्री दे ना मेहनत कीती, आप बाप एवें आखदे कर साहब इत्थे बैठो, फ्री दी इज्जत मिल गई कि नहीं। तो केड़ा केड़ा मेरा मोहतरम वादा करदा दाढ़ी दा, नहीं वादा वादा जी जिन्ना दी हैगी वो तो ठीक है। मेरी नज़र के अंदर कुछ इस तरह के मोहतरम बैठे जिन्ना दी दाढ़ी हैगी, तो जे खड़ा किया फिर तो काम खराब है, वो भी नहीं काम सही है। नहीं यार लुकना लुकना नहीं है, गल खैर करें लुकना नहीं दा, पैगंबर के हुक्मां के मुताबिक चलांगे तो जन्नत मिलेगी ना। मैं कुरान के मौजूद से बयान करता मैं कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह, अगर चाहते हो कायनात तरफ थोड़े नाल मुहब्बत कर ले, फिर मेरे पैगंबर की पैरवी करनी शुरू कर दे। पैरवी किस तरह है, इस पैगंबर की दाढ़ी से तेरी मिल जाएगी। हुण वादा करो ना जिन्ना दाढ़ी नहीं है हाथ खड़ा कर देगा, तो रख ही रखी करो यार, इस तरह तो नहीं काम चलता। चलो माशाल्लाह जी 2 बंदे हो गए, तेरी तो आ जाएगी इंशाल्लाह इंशाल्लाह। चलो कोई नहीं, दिल के अंदर इरादा कर लो, क्योंकि इन्ना वाला माल बिन्निया तमाम अमाल दा दारो मदार भी नीयत ते है। अल्लाह ताला नीयतां नूं भाग ला देंदे ने, नीयत चंगी होएगी अल्लाह सुभानहू व तआला नीयत नूं देख के तेरे अमाल दी दुरुस्तगी फरमा देंगे।
تو داڑھی رکھو، پیغمبر آخر زمان دے فرمان کو اپنی زندگی دے اندر اتارو، یقین کرو قرآن تو وڈی دولت موجود ہوئی۔ میں بذات خود عام جدو سفر کرنا نا، میری کوشش ہے میں نا اپنے آپ دینی ماحول دے، چونکہ نوجوان نسل ہے جی جدو جویں دا مرضی پاویں عالم دین ہی ہے، بڑے عالم دین ویکھے نے، جدو سفر کرتے نا ٹوپی شوپی لا دینی ہے، بال پٹھے وا لینے، شلوار ٹکنے تو تھلے کر لینی تے بڑا پٹو شوپی، مینوں سمجھ نہیں آتی باور کی کراں۔ 8-10 سال اسی علم حاصل کری دے، وہ علم ساڈے ڈریسنگ پیغمبر دے مطابق نہیں کرا سکتا، وہ علم ساڈی جناب گلیاں پیغمبر دے مطابق نہیں کرا سکتا، ایسے علم کو اسی گولی ماری، ایسے علم کو اسی کی کریں۔ میں بذات خود جدو بھی سفر کرنا الحمدللہ میری کوشش ہے کہ بعض جڑے لوگ ہوندے نا دنیا دار وہ اس چیز کو بڑا حقیر جانتے ہیں، اور بعض جگہ تے لوگ بڑی عجیب نظر نال ویکھدے نے، کنڈکٹر دوروں ویکھ کے آکھ دیندا ہے پیچھے ہو جا مول، ہن اوتھے وہ رب تے ویکھ رہے ہوندے نے، ہن عام بندہ دنیا دار بندہ تے مینوں گل کر گیا لیکن مالک تے ویکھ رہے، اصل اجر تے مزہ تے اوتھے ہے نا جدوں صبر کرنا۔ تو اپنے حلیے نو پیغمبر دے حلیے دے مطابق اپنائیے، اصل زندگی ہے، اصل زندگی قرآن و حدیث دے مطابق چلنا ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ آئیے ذرا کتنی کو دیر ہو لا دی 40 منٹ تا ہو گئے نہیں کوئی اس طرح نہیں نا، پھر کم تھکاوٹ اتنا ویسے بھی تاک رات ہوتا 2 گھنٹے بھی لگ جاتا اللہ خیر۔ ہاں جی دعا کرا دی، چلو جی 2 حدیثاں سنا نہ دیا، میرا دل بڑا کر رہا ہے، قرآن ہی سنانے اللہ خیر کرے، قرآن سنانے اندر کوئی حرج نہیں، اگے بھی تسا قرآن سنیا ہے تو میرے آن دا ذرا مول پہ جائے گا 2 گلاں زیادہ ہو جاندی ہیں، کیوں جی اس طرح ہی؟ ہاں جی انشاءاللہ آئیے توجہ کیجیے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن بیٹھے ہوئے نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فیصلہ کر کے میرے پیغمبر دے کول آئے، اللہ دے نبی جی اج مکے دی اندر بڑا بڑا شاعر آ رہے ہیں، اج مکے دی اندر بڑا بڑا شاعر آ رہے ہیں، لوگاں دے شعراں دی توسیع کر دے، اللہ اکبر اللہ، اے ہر شاعر دی شاعری دی اندروں غلطیاں کٹ دے، اللہ دے نبی جی بڑا بڑا شاعر جے اے گل حضرت علی پھر گل سننا درا، اور اے حضرت علی رضی اللہ تعالی عنہ او حضرت علی نے جنہ دے بارے لوگ کہندے نے وہابی علی دی شان بیان نہیں کردے، آ نظر میں تینوں علی دا مقام سناواں، آ نظر میں تینوں علی دی شان سناواں، او سونا علی بہادر شیر خدا، او سونا علی بہادر شیر خدا، او جنوں لقب بھی ملیا اسد اللہ، او سونا علی بہادر شیر خدا، او جنوں لقب بھی ملیا اسد اللہ، علی رب دا ولی نال شیر جلی، صدیق عمر عثمان و علی، اللہ اکبر اللہ، او علی گل سننا درا، اس طرح کرنا درا، بڑے بڑے شاعران کے اپنی شاعریاں بیان کرن گے، ایک صورت تو لے کر کے چلا جانا، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ یہ سارے شاعران نے دیوار تے اپنی اپنی شاعری لکھ چھڈی، جدو قرآن دیاں واریاں آئیاں، جدو اے جناب کلام دیاں واریاں آئیاں، شاعر بڑا جناب ہکا بکا رہ گیا، بڑا پریشان ہو گیا، اے زمین دی کلام ہو نہیں سکتی، اور جن دی اندر کوئی شک نہیں تھا اس شاعری دی اندروں میں غلطی کٹا کیویں، اے دی اندر تے جناب کوئی نقص دور دور تک نظر نہیں آندا، اللہ اکبر اللہ، آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ گھر لینا، آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ گھر لینا،
چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی او چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں حوراں وی دین سلامی پال جنت والا گہنا حوراں دے نام تو ویسے بھی بول جانا چاہیے سارے حوراں چاہیے نہیں اور جنہاں دی شادی نہیں ہوندی دنیا تے وہ پتہ کیا ہوندا انشاءاللہ 70 پکیاں انشاءاللہ بڑی پکی دی انشاءاللہ ساڈے نال ایک نبینا حافظ صاحب پڑھدے سن تے انہاں دی نا شادی نہیں سندی پئی تے او اسی بیٹھے تے ایک مذاق کیتا کر صاحب تہاڈی شادی کدوں انہاں دے دنیا تو ہوے نا انشاءاللہ جنت دے اندر 70 پکیاں جنت دے اندر 70 پکیاں تے حوراں دے نام تو ویسے ہی بول جانا چاہیے آئیے ذرا توجہ کیجئے غور کیجئے اللہ اکبر اللہ ایک دن جناب عیسیٰ علیہ السلام ایک قبر دے کولو گزرے نے ایک قبر دے اندر ایک مردے نو عذاب ہو رہے ہیں ایک قبر دے اندر مردہ جناب عذاب دی عذیت دے اندر مبتلا ہے اللہ اکبر اللہ جناب عیسیٰ چلے گئے نے واپس آئے نے آ کر کے جناب دوبارہ ویکھیا ایک قبر دے اندر خوشبوواں آ رہی ہیں ایک قبر دے اندر بڑیاں بہاراں آ رہی ہیں اللہ اکبر اللہ اس طرح کر کے اللہ سونیا گل سننا درا اللہ سونیا اللہ سونیا اللہ سونیا اے ماجرا کیویں پہلے میں جدوں گیا سا اے بندے نو عذاب پہ آندا سی اے میں واپس آیا وا ہن میں ویندا پہ قبر دے اندروں جنتی خوشبوواں آ رہی نے او میرے عیسیٰ جی گل سنو نا درا او جدوں تسی گزر کے گئے سی اے بندہ جدوں فوت ہویا سی ایندے گھر دے اندر بچہ پیدا ہونے والا سی اللہ اکبر اللہ اے بندہ حقیقت دی اندر گنہگار سی سیاکار سی خطاکار سی اللہ اکبر اللہ اے بندہ حقیقت دی اندر بڑا بڑا گنہگار سی اینو قبر دا عذاب ہو رہا سی اے جدوں تسی گزر کر کے گئے جے اے جناب اے بچہ پیدا ہویا بڑا ہو گیا ایندی ماں نے محلے دے قاری صاحب دے کول قاعدہ لے کر کے بھیجیا اے بچے نے پہلے دن پڑھیا الف با تا تھا اللہ اکبر اللہ اس مالک نو ایندی اولاد دے اپنے قرآن دے کلمات پڑھنے اتنے پسند آئے نے کائنات دے رب نے ایندے بچے دے اے جناب چھوٹے چھوٹے الفاظ پڑھن دی برکت نال جنت دا داخلہ تا کر چھڑیا وے اللہ اکبر اس واسطے میرا بھیر اپنے بچیاں نو قرآن دا حافظ بناؤ اپنے بچیاں نو قرآن دا قاری بناؤ اللہ اکبر اللہ اے قرآن تے او قرآن بندہ جناب ایک لفظ پڑھ دے تے ثواب تیاں نیکیاں دا لب دے اللہ اکبر اللہ میں نہیں کہندا اے تا او زبان کہہ رہی ہے او جن دی زبان دے بارے اس مالک دا کلام بیان کر دے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا او مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا پلی ہوئی قوم نو او پلی ہوئی قوم نو تو تے میں پلی ہوئی قوم نو او سیدھے راہ پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اللہ اکبر اللہ آن حضرت نو قرآن سناوا آن حضرت نو قرآن دے رتبے سناوا میرے پیغمبر نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین بے شک اللہ تعالی قرآن نو جناب ایک قرآن دی وجہ کر کے بعض قوماں نو بلندیاں دیندے نے اور ایک قرآن دی
وجہ کر کے لوگاں نو ذلیل کر دینے اج تو جناب قرآن تو بیزاری اختیار کر لیاں ایک وقت ہو سی تو قرآن پڑھدا سے اللہ تعالی نے تینوں 7ویں آسمان تو بھی اوپر بلایا تے قرآن دی برکت دے نال بلایا اللہ اکبر اللہ سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد القرآن الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا اللہ اکبر اللہ او سونیا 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 قرآن پڑھیا کرنا ایک وقت ہو سی جدو تو قرآن دے نال دل لگایا سی اے تو جناب عرب دے اندر بیٹھا ہوندا سے تیرا نام سن کر کے کیسر و کسرا اپنے محلات دے اندر بیٹھے لرز جایا کر دے سن اج قرآن دے نال دل نہیں لگایا اج ذلیل ہو رہی ہیں ایک وقت ایسی او جدو تو قرآن دے نال دل لگایا سی او مالک تیرا نام لے کر کے میرے پیغمبر نو حکم دیندا سی او اللہ دے نبی جی میرے سونے نبی جی او بھائی نو آکھو تانوں قرآن پڑھ کے سناوے سورۃ البینہ بھی تلاوت کر کے سناوے اللہ اکبر اللہ وہ معزز دے زمانے میں مسلمان ہو کر وہ معزز دے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے قاری قرآن ہو کر وجہ کی ہے قرآن تو بیزاریاں اختیار کر لیا نے اللہ اکبر اللہ اج حال تیرے سامنے وے اج تو قرآن تو بیزاریاں اختیار کیتیاں اج غیر مسلمانے معاذ اللہ تیرے پیغمبر تے خاک شایع کرن دیاں جرتاں کیتیاں اج تو قرآن تو بیزاریاں اختیار کیتیاں اے جناب انگریز نے تیرے تے حکومت کرن دی کوشش کیتی اللہ اکبر اللہ او قرآن دے نال دل لگایا کرنا قرآن پڑھیا کرنا میرے پیغمبر نے فرمایا لا حسد الا الاسنین دو چیزیں ایسیاں اور جنہاں تے بندہ فخر کر سکتا ہے پہلی چیز جنہوں کائنات دے رب نے اے قرآن دی دولت دیتی ہوئے کائنات دے رب نے قرآن دیتا ہوئے اے بندہ پڑھدا ہوئے لوگاں نوں دسدا پھر میں قرآن دا قاری میں قرآن دا مبلغ ہاں میں قرآن دا حافظ ہاں اللہ اکبر اللہ اے قرآن تے بندے نوں عزت دیندا ہے حال ہی دے اندر ایران دے اندر مقابلہ ہویا تیرے اپنے ملک دا مانسرے دا رہن والا حافظ محمد بن ابو بکر قرآن دی تلاوت کر کے پوری دنیا دے اندروں اے جناب پہلے نمبر تے آیا قرآن دی وجہ کر کے اللہ تعالی نے شہرتاں دتیاں اللہ تعالی نے عزتاں دتیاں اللہ تعالی نے مقام دتے وڈے وڈے قرائے کرام سلام لین واسطے اس بچے تو ترس دے پہنے اللہ اکبر اللہ ایویں ہفتہ پہلے دی گل ہے ہن الحمدللہ اس بچے دا روز کسی نہ کسی جناب نیوز چینل تے انٹرویو ہو رہا کیوں ہو رہا قرآن دی وجہ کر کے اللہ اکبر اللہ او میں صدقے قرآن دے قاری تو او میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو او میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اکبر اللہ اور جڑا بندہ حفظ کر لیندے اللہ رب رحمان کل قیامت دا دن ہوے گا او دے والدین نو بلان گے بلا کر کے آکھن گے کہ اللہ اکبر اللہ او حافظ قرآن دے والدین نو اللہ رب رحمان نے ایک سونے دا تاج جناب پواونا ہے اے سونے دے تاج دی روشنی اے تیرے سورج دی روشنی تو بھی زیادہ بڑھ کے اللہ اکبر اللہ او قسمت والیاں ماواں نے او پتر جنا دے کاری نے او قسمت والیاں ماواں نے او پتر جنا دے کاری نے او باپ مقدراں والے نے او بچے پڑھ دے جنا دے بخاری نے او پر ماشاءاللہ بابا جی قائد اعظم آ گئے اے بابا جی قائد اعظم او وے جدو خطیب یا نعت خان نو ویکھ لیندا نا اے تصویر نو تے اون دی کوشش ہوندی 10 منٹ اور لائے جا یقین کرو تو میں انہاں دے اندروں الحمدللہ نہیں میں کو انہاں دے اندروں نہیں دا جدو اے چیز نو ویکھ لونے خطیب یا نعت خان اپنی ہوش بھول جایا کرتے
میں انہوں نے میں الحمدللہ خالص دین سنانا میں دے واسطے یہ احباب دی محبت ہے او قسمت والیاں ماواں نے او پتر آخری باتاں او قسمت والیاں ماواں نے او پتر جنہاں دے کاری نے او باپ مقدراں او والے نے او بچے پڑھ دے جنہاں دے بخاری نے او پر رکھ دے فرشتے پیر تھلے اے ہو عظمت نے قرآن دیا او کیا بات نبی دی شان دیاں او دھما پہ گئیاں جگتے آن دیاں اللہ اکبر اللہ او قاری قرآن دے ماپیاں نو او رب سونے دے تاج پوائے گا او قاری قرآن دے ماپیاں نو او رب سونے دے تاج پواوے گا او پھر منبر نورانی اچیاں تے او پھر منبر نورانی اچیاں تے او رب عزتاں نال بٹھاوے گا او رب عزتاں انہاں دیندا جے او رب عزتاں انہاں دیندا جے او جڑے قدراں کرن قرآن دیاں او کیا بات نبی دی شان دیاں او دھما پہ گئیاں جگتے آن دیاں اللہ سبحانہ و تعالیٰ تو دعا ہے کہ جو کچھ بیان کیتا اللہ سبحانہ و تعالیٰ مینوں اور تساں سب نوں اندے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے تو کیڑا کیڑا بندہ وعدہ کردا ہے اپنے پتر نوں قرآن دا قاری تے حافظ تے مبلغ تے دین دا دائی بنائے گا ہاتھ کھڑا کرے یار تیرا تے بیان ہی نہیں نہ کرے اللہ خیر ہو جائے گا انشاءاللہ کرو ہاتھ محبت دے نال یار جنہ حفظ کر کے وچوں چھڑ دیتا وچوں بھی چھڑ دیتا سی وہ بھی ہاتھ کھڑا کرو ہاں پھر ایک نا بڑا پیارا جا کلام ہے میں دو شعر نے تے میرا بڑا دل کردا ہے میں باہر سناں ایویں کہ 2 منٹ واسطے ہاں جی کون بندہ بنائے گا تو ماشاءاللہ پہلے بھی قاری قرآن چلو بنا لیا جی آپ ہی بنا لیا جو انی دیر گھنٹہ میں بیان کیتا ہے اثر ہی نہیں ہوا تو پھر جو مرضی بڑا مرضی ادیب مفکر خطیب عالم دین مفتی آ رہے تو ہم نہیں ہے یعنی کہ مناسب گل ہے صرف وما علینا الا البلاغ المبین پہنچانا سانا ایک بھائی جان کہہ رہے ہیں ایک نعت دا جملہ میں صرف یہ سناؤں گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے زمینوں کو زمانوں کو مکینوں کو مکانوں کو تو جب چاہے تو سب کچھ ایک لحظے میں فنا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے نبوت سے رسالت سے نوازے یوں تو بے حد کو مگر ختم نبوت میرے آقا کو عطا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی پھر مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین